بسم رب محمد کریم علیہ الصلوٰۃ والتسلیم۔ سادات کرام سمیت سارے بزرگاں دی اجازت دے نال اک دفعہ بآواز بلند درود پاک پڑھ لو تاکہ گل بات کیتی جا سکے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ عزت مآب بابا جی، بابا نجمی سرکار، مدثر اقبال بٹ صاحب، سارے سامعین، مفتی صاحب نوں اج سنن دا موقع ملیا، اور باقی جیہڑے سامعین محترم تسی موجود ہو۔ بابا جی لفظاں دی گل کر رہے سن کہ لفظ ہی ہسا دیندے نیں، لفظ ہی جیہڑے نیں اوہ روا دیندے نیں۔ تے میں سوچ رہیا ساں کہ تہاڈے نال ایہہ اک سچائی ہور شیئر کراں، ایہدی اک ہور جہت جیہڑی ہے، اک نئی ڈائمنشن۔ ایہہ جیہڑے لفظ ہن نا جی، ایہہ ساڈی جنت وی ہوندے نیں تے ایہہ ساڈی دوزخ وی ہوندے نیں۔ انہاں لفظاں دے نال ہی بندہ اپنی جنت دا انتخاب وی کردا ہے اور انہاں لفظاں دے نال ہی بندہ اپنے اور دوزخ دے درمیان فاصلے نوں گھٹ وی کر لیندا ہوندا ہے۔ اس واسطے لفظاں دے بارے چ بڑا احتیاط ورتنی چاہیدی ہے اور ڈر ڈر کے۔ اور فیر بٹ صاحب دا معاملہ ایہہ ہے بھئی تسی، کیونکہ ہن بابا نجمی توں بعد ہن بندہ پنجابی چ کی گل کرے، مینوں تے سمجھ نہیں آندی کیویں گل کیتی جا سکدی ہے۔ تے جیہڑی دل دی کوئی کیفیت جیہی ہے، اوہ تہاڈے نال میں شیئر کردا۔ تھوڑی دیر پہلے مفتی صاحب حضرت حسان بن ثابت دی گل کر رہے سن، تے میں سوچ رہیا ساں حضرت حسان بن ثابت توں لے کے لمحہ موجود تک جتنے لوگاں نوں اللہ نے اپنے رسول دی نعت واسطے منتخب کیتا ہے، انہاں ساریاں دے لئی نا دو گلاں بڑیاں خاص عزتاں جیہڑیاں نیں آسمان توں اتریاں۔ حضرت حسان بن ثابت جلے مدینے چ پیدا ہوئے، رسول رحمت صلی اللہ علیہ وسلم نوں جلے پہلی دفعہ ویکھن دا شرف حاصل ہویا نا، تے 60 سال عمر ہو چکی سی اور طویل عمر پائی۔ ایہہ عرب شعراء چ واحد ہستی نیں جنہاں دیاں چار نسلاں دی عمر 120 سال توں زیادہ ہوئی ہے۔ چار نسلاں ایسیاں لگاتار گزریاں جنہاں چ ہر اک دی عمر جیہڑی ہے اوہ 120 سال توں اتے ہوئی ہے۔ تے 60 سال دی عمر وچ ایمان لے آئے۔ رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی شان وچ مدح سرائی شروع کیتی نے۔ تے جس دن پہلی نعت کہی آپ نے، ایمان لے آئے، واپس گھر آئے اور انہاں دی زوجہ نے انہاں دے کول پچھیا، سفینہ انہاں دی زوجہ دا ناں سی، انہیں پچھیا کہ بھئی اج کے معاملہ ہے، طبیعت وچ اک عجیب سرشاری ہے۔ تو انہاں نے کہیا کہ میرے آن توں پہلے تینوں جیہڑی خبر پہنچی ہے نا، اوہ سچی ہے کہ میں رسول رحمت تے ایمان لے آیا۔ تے ساری رات بے چین رہے۔ انہاں دی بیوی ایہہ روایت کردے نیں کہ صبح اٹھے تے اجے سویر جیہڑی ہے اوہدے نال رات ہمکنار نہیں ہوئی سی کہ اٹھ کے مسجد نبوی دی طرف چل پئے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ چند اشعار ہدیہ کیتے۔ اور انہاں دی بیوی کہندے نیں کہ انہاں دے واپس آن توں بعد ایہہ اوہ بندہ سی حسان بن ثابت جیہدا پورے عرب دے اندر منظر کشی دے حوالے نال اک اپنا منفرد ناں سی، یعنی شعری، بابا جی اس نوں بہت زیادہ بہتر سمجھدے نیں۔ سب توں جیہڑا تگڑا اور مہنگا باوسائل باثروت قبیلہ سی نا، اہل جحفہ اوہنوں کہندے سن۔ آل جحفہ وی سی، اوہنوں اہل جحفہ وی کہندے سن، علاقے دا ناں وی سی اور قبیلے دا ناں وی سی اہل جحفہ۔ اس عرباں دے وچ اور بالخصوص مدینے دے گرد و نواح جیہڑے قبیلے سن، انہاں وچ سب توں زیادہ مالی طور تے مضبوط قبیلہ سی اور سب توں زیادہ اپنی شناخت دے حوالے نال زیادہ حساس سی۔ یعنی انہاں نوں بڑی فکر رہندی سی ساڈی کلگی جیہڑی ہے نا، نیویں نہ ہو جائے کسے طریقے نال۔ اوہ اپنے فخر وچ، اپنے تعارف وچ پورے عرباں چ ایہہ گل بیان کردے ہوندے سن کہ اسی اوہ لوگ ہاں جنہاں دی تعریف اور توصیف، جنہاں دی قصیدہ گوئی حسان بن ثابت جیسا بندہ کردا ہے۔ یعنی آپ دا شعر وچ اوہ مقام سی حسان بن ثابت دا۔ لیکن انہاں دی بیوی اس گل تے گواہ نیں بھئی جس دن انہاں نے رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ چ حضور دی مدح سرائی چ دو چار شعر کہہ دتے نا، اس دن توں لے کے 60 سال بعد وچ آپ زندہ رہے۔ 60 سالاں وچ حسان بن ثابت نے فیر رسول رحمت توں علاوہ کسے دی شان وچ کوئی شعر نہیں کہیا۔ مینوں انج لگدا ہے کہ جلے کوئی شخص نعت لکھنا شروع کر دیندا ہے نا، تے اللہ اوہنوں باقی سارے جیہڑی مخلوق ہے نا اوہدی، اس توں بے نیاز کر دیندا ہوندا ہے۔ حمید نظامی صاحب دے ہاں ایہہ جیہڑا صوفی ازم پایا جاندا ہے نا، جیہڑی درویشی پائی جاندی، ایہدے وچ انہاں دا جیہڑا نعت نال تعلق ہے، اوہدا بڑا اک گہرا۔ حوالہ اور رشتہ موجود ہے۔ اوہدا تسی کہہ لو کہ اک رد عمل ہے انہاں دی شخصیت وچ۔ اک خاص درجے دی جیہڑی درویشی ہے، بے نیازی سی اوہ۔ اور اج ساڈے دوستاں دی گواہی مدثر اقبال بٹ صاحب دے حوالے نال وی درویشی آلی آ گئی۔ اسی تاں بہت عرصے توں انہاں دی درویشی دے قائل ہاں اور ایہہ سمجھدے ہاں کہ جیوں جیوں ویلا لنگھدا جائے گا، تیوں تیوں لوگ جتھے جتھے پنجابی دا اک جیہڑا نیا دور شروع ہویا ہے، ایہدی شناخت اور حوالہ اور پہچان جاندی جائے گی۔ مدثر اقبال بٹ صاحب دی عزتاں اور لوگاں دی انہاں دے حوالے نال محبتاں چ اضافہ ہوندا رہے گا۔ اللہ تعالیٰ انہاں نوں اسے طرح خیر تے قائم رکھے۔ اور ہن گل ہو رہی سی کہ اوہ صوفی اوہ ہوندا جیہڑا انکار نہیں کردا، تے مینوں بابا جی تہاڈی گل توں یاد آیا، حضرت سفیان ثوری اک بہت وڈے بزرگ ہوئے، صوفی ہوئے۔ انہاں دے شاگرداں نے انہاں دے کولوں پچھیا کہ جی صوفی کون ہوندا ہے؟ انہاں نے کہیا صوفی اوہ ہے کہ جیہڑا خیر دے حوالے نال کسے درجے دی دعوت یا تجویز نوں اک لمحہ ضائع کیتے بغیر قبول کر لے۔ اور ایہہ پوری دیانتداری اور ذمہ داری نال میں تہانوں ہدیہ کر رہیا کہ انہاں دے بقول، اتنے عظیم الشان صوفی دے بقول، صوفی اوہ ہوندا ہے، اللہ والا اوہ ہوندا ہے، جس تک کوئی خیر دی گل پہنچے نا، کوئی خیر تے مبنی پرپوزل پہنچے، تجویز پہنچے، تو اوہ اک لمحہ نہ ضائع کرے اوہنوں قبول کرن وچ۔ میں اپنی زندگی جیہڑے چند لوگ دیکھے نا، انہاں وچوں اک اس حوالے نال، اس خاص شرط تے پورا اتردے یا اس خاص خصوصیت دے نال جیہڑا مشکبار ہے، اوہ شخصیت مدثر اقبال بٹ صاحب دی ہے۔ اللہ تعالیٰ انہاں نوں اسے طرح ہرا بھرا رکھے اور نافع الناس رکھے۔ دوسری جیہڑی صفت میں دیکھی ہے حضور دی نعت نال وابستہ ہون والے لوگاں دے نال، پچھلے دناں چ تسی سارے جاندے ہو، اس ملک دے اک بہت وڈا ناں نعت خوانی دے حوالے نال خالد حسنین خالد، اوہ اللہ تعالیٰ دے کول چلے گئے۔ خالد حسنین خالد چکوال دا سی، میرا ہوم ٹاؤن چکوال ہے، میرے چھوٹے بھائیاں دی طرح سی اور 43 سال دی عمر وچ اوہنے دنیا دے کوئی تقریباً 60، 70 ملک گھم کے حضور دی نعت بیان کیتی اور اللہ نے اوہنوں اپنے کول بلا لیا۔ 43 سالاں وچ 35 سال دا میرا اور اوہدا محبت دا، پیار دا اک تعلق سی۔ ساڈے گھر وی، آبائی گھر جیہڑا میرا اوہدے قریب ہے دربار شریف تے وی اوہدا آنا، اور اک بنیادی جیہڑے ابتدائی دن سن انہاں دے نعت دے، اوتھوں ہی انہاں نے اوہدا سفر شروع کیتا۔ میں انہاں دے تعزیتی ریفرنس which دو تن دن پہلے اسلام آباد اک فقرہ ہدیہ کیتا ہے۔ میرا دل کر رہیا ہے، کیونکہ میں بالکل اپنے تائیں جتنی کو میرا شعور اور وجدان ہے، اوہنوں بروئے کار لاندے، جیہڑی گل مینوں میرٹ تے لگدی ہے نا، میں صرف اوہ کردا ہوندا۔ میرا دل کر رہیا ہے کہ میں اج دی محفل وچ حمید نظامی صاحب دے تناظر وچ وی ایہہ گل تساں ساریاں نوں ہدیہ کر دیاں۔ اور اوہ گل کی ہے؟ میں اوتھے کہیا بٹ صاحب کہ خالد حسنین خالد نوں دنیا توں پردہ کیتے اج کوئی 41 دن ہوئے نیں۔ ایہہ چہلم توں اگلے دن دی گل ہے۔ میں کہیا 41واں دن اج اوہنوں دنیا توں گیاں۔ 43 سال اوہ ایتھے رہیا، اس کھادا پیتا، سونا جاگنا، دنیا دے جیہڑے باقی معاملات ہن، اوہ وی اوہنے کیتے۔ میں پہلے دن توں اوہدی نعت دا یعنی گواہ ہاں، اوہنوں سنیا، بہت ابتدائی جنہاں چند لوگاں نے سنیا، انہاں چوں میں ہاں۔ اور فیر اک تسلسل دے نال زندگی دے کسے مرحلے تے ساڈا رابطہ منقطع نہیں ہویا، اک پیار آپس وچ رہیا۔ میں سمجھدا ہاں کہ اوہنے جتنا 40، 41 سالاں جیہڑا ویلا اوہنوں میسر آیا، اس جتنی اوہنے حضور دی تعریف کیتی ہے نا، میرا رب اتنا حیادار اور باوقار ہے کہ جس ویلے کوئی شخص اوہدے رسول دی تعریف واسطے اپنے آپ نوں مخصوص کر لیندا ہے، تو اوہ دنیا چ اوہدی تعریف دا اتنا سبب پیدا کر دیندا ہے جتنی اوہنے حضور دی تعریف کیتی ہوندی۔ میں کہیا جتنی اوہنے 40 ورھیاں چ حضور دی تعریف کیتی ہے نا، بیان کیتی ہے، اتنی تے پچھلے 40 دناں چ لوگاں نے اوہدی تعریف کر دتی۔ ہجے تاں بہت ویلا پچھے پیا ہے، جلے تک اردو نعت، نعت گوئی اور نعت خوانی دوواں دا اک تسلسل رہے گا، سلسلہ جاری رہے گا اور انشاءاللہ العزیز تا قیامت رہے گا۔ اس وقت تک اس خطے دے تناظر وچ، برصغیر پاک و ہند دے تناظر وچ خالد حسنین خالد دا ناں زندہ رہے گا۔ بالکل اسے طرح میں دیکھدا ہاں بھئی حمید نظامی صاحب دا جیہڑا تعزیتی ریفرنس اسی کیتا سی نا، اسی جنے لوگ اتھے سن، میں دیکھ رہیا کہ جیہڑا تعزیتی ریفرنس ہوندا ہے نا، اوہدے اندر تے کیونکہ چوٹ نویں نویں لگی ہوندی ہے نا، تے بہت سارے لوگ اکٹھے ہو جاندے نیں۔ تازہ تازہ جدائی پئی ہوندی ہے، زخم تازہ ہوندا ہے، تے بہت سارے لوگ جیہڑے نیں نا، اوہ کیویں فیض نے کہیا ہے نا کہ تمہارے نام پہ آئیں گے غمگسار چلے، اوہ غمگسار جیہڑے نیں آ جاندے نیں، اکٹھے ہو جاندے نیں۔ لیکن عموماً ساڈا ایہہ تجربہ ہے کہ بہت وڈی وڈی شخصیات وی جلے جیوں جیوں ویلا گزردا جاندا ہے نا، انہاں دی جیہڑی محبت دا سورج ہے نا، اوہ ماند پینا شروع ہو جاندا ہے۔ لوگ دنیا چ اپنی چ مصروف ہو جاندے نیں، نئے لوگ، نئی سنگتاں جیہڑیاں نیں، اوہ پرانیاں سنگتاں دی جگہ لے لیندیاں ہوندیاں نیں۔ لیکن جنہوں اللہ چن لیندا ہوندا ہے نا، جنہوں اللہ نے، جیہدے لئی فنا دا قانون کسے درجے تے منسوخ کرنا ہوندا ہے اور اوہنوں اک بقا دی عزت عطا کرنی ہوندی ہے۔ اوہدے نال ہر گزردے دن لوگاں دی محبت ودھنی شروع ہو جاندی۔ اج ایہہ ساریاں بھریاں کرسیاں اس گل تے گواہ ہن بٹ صاحب کہ حمید نظامی صاحب دا جیہڑا اصل دور ہے نا، اصل دور جیہڑا انہاں دا ہے، اوہ اجے آنا باقی ہے۔ جس جس وقت تک لوگ ہور جیویں جیویں پنجابی نعت لوگاں تک کھلنا شروع ہوئے گی، تیوں تیوں جیوں جیوں ویلا گزردا جائے گا، جیوں جیوں انہاں دے ارد گرد وسن والے لوگ اپنی اپنی زندگی چ انہاں دا متبادل نہیں تلاش کر پان گے نا، انہاں دی طرح اتنی نفاست دے نال، اتنے وقار دے نال، اتنی اعلیٰ ظرفی دے نال سکھ دکھ شریک ہون والا جیہڑا کوئی بندہ نہیں لبھے گا نا، تے حمید نظامی دی قدر ہور ودھدی جائے گی۔ ہر آن والا دن جیہڑا ہے نا، انہاں دے تذکرے، انہاں دی یاد نال پہلی نالوں زیادہ روشن سن نظر آئے گا۔ میری دعا ہے، اللہ تبارک و تعالیٰ سن اسے طرح اپنے جیہڑے محسنین ہوندے نیں، انہاں دا ذکر کرن دی توفیق عطا فرمائے۔ اور ایہہ خیر دا ایسا چراغ، اک امانت ہے، ایہہ اک ذمہ داری وی ہے۔ اک تاں اپنا اسی رانجھا راضی کردے نا، اپنا دکھ اک دوجے نال شیئر کر کے بوجھ ہلکا کر لئی دا ہوندا ہے۔ میں ایہنوں اک ذمہ داری وی سمجھدا، اک لیگیسی ہے جیہڑی اگلی نسل نوں منتقل ہونی۔ بھائی، میں اپنی زندگی چ بہت سارے ایسے وڈے لوک سن جیہڑے مینوں میسر نہیں آئے، میں انہاں نوں نہیں مل سکیا، میرے دور توں پہلے ہوئے۔ لیکن میں انہاں دے بارے جس لے سوچدا ہاں، بولدا ہاں، تے مینوں انج لگدا ہے جیویں میرے نال انہاں نے زندگی گزاری ہے۔ اوہدا سبب کی ہے؟ اوہدا سبب اس طرح دے تعزیتی ریفرنسز، اس طرح دیاں تقاریب، اس طرح دے محافل، اس طرح دے عرس، اس طرح دیاں مجلساں جیہڑیاں نیں اوہ ہوندیاں نیں۔ اتھوں تذکرے انج آباد ہوندے نیں کہ اگلی نسل نوں منتقل ہو جاندے نیں۔ مدثر بٹ صاحب نال تمام تر احتیاط دے باوجود، حالانکہ میرا دل کردا ہے کہ زیادہ انہاں دی تعریف اس واسطے نہ کراں کہ کدوں انہاں نوں نظر ہی نہ لگ جائے، اس واسطے، لیکن ایہہ کم اللہ نے انہاں دے اتنا بہترین اک کم انہاں دے ذمے لایا۔ گا نا، تے چند سالاں بعد جس لے اسی اتھے نہیں ہوواں گے اور ایہہ اتھے ہون گے جتھے اسی کھڑے ہاں یا اسی بیٹھے ہاں، تے ایہہ حمید نظامی یا اس طرح دے لوگاں دے بارے چ انج ہی گل کر رہے ہون گے جیویں انہاں نے حمید نظامی دے نال زندگی گزاری ہے۔ ایہہ نسلاں نوں آپس وچ جوڑن دا جیہڑا کم ہے نا، ایہہ بڑا احتیاط والا کم ہے۔ اللہ ہر بندے نوں ایہدے لئی منتخب نہیں کردا۔ ایہہ مدثر اقبال بٹ اور انہاں دی جیہڑی ٹیم ہے، ایسے لوگاں نوں انہاں دے لئی انتخاب کیتا جاندا ہے۔ اللہ تعالیٰ انہاں دی توانائیاں چ بہت برکت عطا فرمائے اور پنجاب ہاؤس دے لئی بہت ساریاں دعاواں۔ اور پچھلے دناں جیہڑی گل، خبر ساڈے تک پہنچی، اللہ تعالیٰ نے اس وچ بھی حفاظت دے پہلو رکھیا کہ کوئی ناقابل تلافی نقصان نہیں ہویا۔ الحمدللہ، اک بڑی خیر دی گل ہے اور اللہ تعالیٰ اسے طرح انہاں نوں نظر بد توں بچائے رکھے اور حفاظت وچ اپنی چ رکھے۔